اج میرے تے محمد دی نگاہ پہ گئی نوجوانوں ٹریا ٹریا اپنے بت خانے آیا بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے اج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے کملی والے دا نام سن کے بت زمین تے ڈگیا بت دے دو ٹکڑے آ گئے تے بت وچ آواز آئی تینوں کون بچاوے ہن تے محمد دی نگاہ پہ گئی ہے ٹریا ٹریا دریا دے کنارے آیا مڑ کے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا چ چھلانگ لگائی دریا دی لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ لگائی دریا دی لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دی لہراں چکے باہر سٹیا دریا ول ویکھ کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں لہراں دی آواز آئی تینوں کون مارے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے تے جنہ تے محمد دی نگاہ پہ جائے او تے مرد ہی نہیں قبراں چ وی جوندا ہی رہندا تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا جے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی لنگر دا اعلان میرے تو پہلے ہی حضرت نے کر دیتا ہے اے سیانے کہندے نے جیدا کھائیے او دا جدی امی نے دس کے بھیجیا نا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا یحنا شکد جایا اکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین پروردگار ارشاد فرمایا میرا محبوب میری دلیل بن گیا آج عرض کی دی اللہ کملی والا دلیل کی میں بن گیا اللہ نے فرمایا میرا دعوی میرے ورگی شے کوئی نہیں فرمایا میری دلیل کملی والا عرض کی دی کملی والا دلیل کی میں بن گیا فرمایا آؤ کہ میرا یار دیکھ لو میرا محیوے کے مننا پہ جائے گا مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکتا ہے فرمایا میرا دعوی لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں عرض کی دی اللہ لوگا پتھرہ دے خدا بنا لے لوگا آگ سورج ستاریاں نو معبود بنا لیا لوگا اپنے ورگے انسانہ دی عبادت کر لئی عرض کی دی اللہ کی میں پتہ چلے گا تیرے ورگا معبود کوئی نہیں عرض کی دی اللہ کدے سامنے آؤ اللہ نے فرمایا لا تدرکو الابصار فرمایا منو کوئی اکھ ویکھ نہیں سکتی عرض کی دی اللہ پتہ کیویں لگے تیرے جیا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں پر ایک تصویر جدی بنا کے دے بید دینا دیکھی انہوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجیا فرمایا کملی والا لوگا مینوں ویکھنا میری صورت کوئی نہیں سونیا کرنج لینے سامنے میں تینوں کر دیواں گا پھر زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا توہر اپنی رکھ دیواں گا سونیا مکتی مکا دیواں صورت تینوں دے دیواں گا بچ جلوہ اپنا رکھ دیواں صورت تیری تے جلوہ میرا لے پھر مائیا دنیا ویکھ دی تینوں رہے گی تے من دی مینوں رہے گی پھر انہیں ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال کو ایک دہریے نے پوچھیا جڑا اللہ دی ذات دے منکر سی کیا لگا اقبال تینوں کنے دسیا رب ایک ہے تیری امی نے دسیا کہ ابو نے یا تو بھی لوگاں دے ویکھو ویکھی خدا نو ایک من بیٹھو اقبال نے فرمایا نہ ماں دے آنکھ ہے تے نہ باپ دے آنکھ ہے کہ نہ میں لوگاں دے ویکھو ویکھی رب نو ایک منیا ہے فرمایا مینوں اونے دسیا رب ایک ہے جنے کدے جھوٹ نہیں بولیا
میں تے اس ماہی دے پیچھے اور میں تے الحمدللہ مجددیاں میرا تے ایمان ہی ہوے جڑا حضرت امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت مجدد الف ثانی دا ایمان ہے۔ آپ فرماتے نے ربا میں تینوں اس واسطے تے نہیں منیا کہ تو زمین بنائیے تو آسمان بنائے تو رب المشارق والمغارب آباد ہے، مینوں کیوں ماننا ہے؟ فرمایا او خدائے محمد است، میں تے تینوں بھی اس واسطے رب ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے۔ اساں کیڑا رب ویکھیا ہے؟ اساں تے کملی والے دے آکھے منیا نا، پہلے کملی والے نو منیا پھر خدا نو منیا ہے، کیونکہ کملی والے دے آکھے رب منیا ہے۔ او بھی فرما رہے والذی ارسل رسولہ، دکاندار کو چنگی چیز بنا لوے نا انہوں دکان دے اندر نہیں رکھدا، انہوں باہر لٹکا دیندا ہے۔ کیوں؟ آن جان والا ویکھے تے میری کاریگری دی تعریف کرے۔ انہیں بھی جدو یار بنایا نا بنائے تو انہیں بڑے پر جدو ماہی بنایا نا تے بنا کے اپنی قدرت دے آئینے چا آپ ہی ویکھیا نا تے ویکھ کے انہوں بھی کہنا ہی پہ گیا بنائے تے میں بھی بڑے نے پر تیری قسم ہے تیرے جب میں بھی کوئی نہیں بنایا۔ ایڈا ہی سونا بنا دیتا۔ فرمایا برہان من ربکم، اے میری دلیل ہے، انہوں ویکھو تے منو اور آسان کر دے ماں دلیل دا ترجمہ۔ مرد شام نو کم تو تھکیا ہارے گھر آوے نا تے ماں بہن بیٹی گھر دی کوئی خاتون کھانا رکھے تے مرد کھانا کھا کے ایک بار کہہ دے نا اج بڑا مزہ آیا ہے تے او جڑی بی بی نے کھانا بنایا وہ خوش ہو جاندی ہے۔ انہوں پوچھا جاوے تعریف کھانے دی ہوئی خوش تو نہیں ہے تے او کہے گی کی ہویا جے کھانے دی تعریف بنایا تے میں نا تے جدو لوگاں نے آکھیا نا واہ اوے کملی والا کیڈا سونا ہے تے رب راضی ہو گیا۔ آکھیا یا اللہ محفل محمدیاں کرنے نا تا محمدیاں تعریفاں محمدیاں کرنے تے خوش تو ہونا ہے۔ اللہ فرماندا تعریفاں محمدیاں بنایا تے میں نا سچ تے میری کاریگر دیاں تعریفاں نے۔ گرامی قدر حضرات میرا دل کردا میں دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں۔ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ تے چکنا ہی نہیں مت کہ دلے کو شہید ہی نہ ہو جائے۔ اور اونچا بولو سبحان اللہ۔ میرا دل کرتا ہے فرشتے جھک ایک دوسرے نو پورا سال کہندے رہنا وہ ہندل ہاؤس تے میلاد ہاؤس ہے جتے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے نے۔ عارفاں دے سلطان نے فرمایا نا رب عرش